عمر دراز ہوئی شالا روے عمر دا دردی میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی عمر دی شان پوچھنی ہے حسین کو لو پوچھ جدے گھر تھی ہے حیدر دی حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی آج کل عموماً کیا جانتا ہے میں کسی کو تانا نہیں کرتا گھوڑے تے کیوں نہیں بیندے کہ گھوڑے تے حضرت حسین بیٹھے یہ وہ گھوڑا نہیں جدے لیکن نسبت ادھر ہے اجے تک تھانوں میں ایک گل دساں حضرت حسین گھوڑے تے چڑھ کے مکے جو کربلا چ نہیں گئے اونٹنی تے چڑھ کے گئے گل توجہ نہ سن چلو بہرحال گل مان لینے بھی گھوڑے تے چڑھے ہن جس گھوڑے تے نبی دا نواسا چڑھیا ہے او دے اُتے نہیں بیندے تھلیوں نہیں لنگھ دے ہو او دا ادب کر دیو احترام کر دیو جس سواری تے نبی دا نواسا سوار ہویا ہے میرے دوستا او دا ادب کرنا ہے تے جدے کندھیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا ہے والسابقون الاولون پیغمبر دے صحابہ 1,44,000 دی جماعت ہے اور ہر صحابی جنتی ہے اور صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے یعنی آپ دے صحابہ دی عظمت نہ بھی نہ بیان کیتی جائے تے اونا دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے اور صحابیت دا منصب جڑا ہے نا وہ اتنا اچا تے سچا ہے جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں آ سکتا اس طرح قیامت تک ہن صحابی بھی کوئی نہیں پیدا ہو سکتا نبی علیہ السلام نے فرمایا کہ عمر نو دی عبادت ایک پلڑے چ حضرت نو علیہ السلام دی عمر 1780 سال ہے عمر نو دی عبادت ایک پلڑے چ اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ تھوڑی پوری زندگی دی عبادات ایک پلڑے چ اور صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی معیت چ بیٹھنا ایک پلڑے چ تھوڑی دیر واسطے پیغمبر دی صحبت آقا دی معیت تھوڑی پوری زندگی دے اعمال دا مقابلہ نہیں کر سکتی پوری زندگی دے اعمال صحابی دی تھوڑی جی معیت اور صحبت دا مقابلہ نہیں کر سکتی اور نبی علیہ السلام نے فرمایا سی ایک مٹھ جاؤں پیغمبر دا صحابی اللہ دے راج دے تے تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو نا تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا میرے صحابی دے ایک مٹھ جاؤں نو نہیں پہنچ سکتا کتنیاں اعلیٰ ہستیاں سے لا تمس النار مسلمن رعانی او رعا مر رعانی نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو جہنم دی آگ چھوئے گی نہیں جنہیں ایمان دی حالت چ منو ویکھیا ہے اور اس بندے نو بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے مراد کی ہے جنہیں میرے ابو بکر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے عمر عثمان علی طلحہ زبیر نو دیکھے ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی اور پیغمبر علیہ السلام دے صحابہ جنہ دے بارے چ نبی علیہ السلام نے فرمایا سی اور قرآن نے بھی اس بات دا اعلان کیتا ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے فرمایا میرے محبوب اعلان کر دیو والسابقون الاولون سبقت لے جان والے
جنہ سب تو پہلے اسلام قبول کیتا ہے، سب تو پہلے پیغمبر علیہ السلام دے صحابی بنے، دوسرے نمبر تے ہجرت کر کے مکہ و مدینے جان والے، تیسرے نمبر دے اتے جڑے انصارے مدینہ سن جنہ آن والیاں نو مدینے دے اندر جگہ دیتی، تے چوتھا طبقہ کھونے فرمایا والذین اتبعوہم بِإِحْسَانٍ رضی اللہ عنہم، او لوگ جنہ انہ تنہ دی پیروی کیتی ہے، جڑے صحابہ دے مسلک تے، صحابہ دے مذہب تے، صحابہ دے عقیدے تے چلے، یہ چار طبقے نے، تے اگے اللہ اعلان کر دینے پہ رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہ تے راضی اے میرے تے راضی کیتے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ، فرمایا میں انہ تے راضی اے میرے تے راضی، او دنیا والے او نبی دے صحابہ میری جماعت حزب اللہ نے اس انداز بھی سمجھنا، نبی دے صحابہ کون نے؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم، اللہ دے نے میں انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا ہے، فرمایا امتحان لین تو بعد اللہ یہ کیڑی یونیورسٹی پڑھ دے رہے، فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اونا دا مدرسہ بیت اللہ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین، اونا دا مدرسہ بیت اللہ پڑھان والے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نصاب کتاب اللہ پڑھن والے اصحاب رسول اللہ نے، آئیے اگے چلا، اونا دا امتحان لین والا امتحان اللہ، اونا دا رزلٹ رضی اللہ، اونا دی ڈگری حزب اللہ، جیڑا نہیں من دا پکا لعنت اللہ، پکا لعنت اللہ۔ اگر کوئی بندہ یہ گل کہندا ہے 1,44,000 دے وچوں 4 پاس ہوئے، حضرت سلمان، حضرت مقداد، حضرت علی، حضرت ابو ذر، اے 4 ہی پاس ہوئے، میں کیا میرے دوستا تو تے حضرت حسن نو بھی نہیں چھڑیا، حضرت حسین نو بھی نہیں چھڑیا، وہ بھی پھیل ہو گئے، وہ بھی بدل گئے معاذ اللہ، حضرت فاطمہ بھی بدل گئیاں، نبی دے اہل بیت کتے گئے؟ اگر یہ 4 ہی پاس ہوئے۔ حیات القلوب دے اندر ملا باقر مجلسی نے لکھیا ہے صفحہ نمبر 223 تے 4 پاس ہوئے، باقی سارے ہی بدل گئے، معاذ اللہ تیرے مانا والے دا سکول ہوئے جدے اندر 500 تعداد 4 پاس ہون 496 فیل ہون، اٹیک کی دیتے ہوئے؟ بولو دے صحیح نا، استاد تے اٹیک ہے، اگر کہیے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، اٹیک کی دیتے ہوئے؟ نبی علیہ السلام تے اٹیک آئے گا، میں تے کہنا تو آنا جی بدل گئے، مرتد ہو گئے معاذ اللہ، میں تے کہنا وہ پانی نہیں آج تک بدلیا جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے۔ زمزم دا پانی گھر لے کے آنے کئی سال پیا رہندا ہے، جدوں پینے او دا ذائقہ بھی ہوئے مزہ بھی ہوئے، لیکن میرے بھائی جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ پانی نہیں بدلتا، او دا رنگ تے ذائقہ نہیں بدلتا، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں بدل سکدا ہے؟ کو سمجھ آ رہی جی کوئی؟ تو
تو آنے بدل کے قرآن کہندہ اولائک علی ھدی من ربہم و اولائک ھم المفلحون. وہ سارے ہی ہدایت نے، سارے ہی فلاح پان والے. اولائک من الصالحین، سارے ہی نیک نے. اولائک الذی، اولائک ھم المتقون، سارے ہی متقین ہیں. اولائک علیہم صلوات من ربہم ورحمہ و اولائک ھم المہتدون. صلوات دا معنی کیے اللہ نبی دے صحابہ دے تذکرے رب اپنے فرشتیاں چ بہ کے آسمان تے کردہ. اولائک ھم المہتدون، سارے ہدایت یافتہ نے. اولائک سیرحمہم اللہ، اللہ نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا. اگے آنا اولائک ھم الفائزون، یہ سارے ہی کامیاب نے. اولائک ھم الراشدون، اولائک ھم الصادقون، اولائک ھم الصدیقون، اولائک حزب اللہ. اولئک کتب فی قلوبہم الایمان. تو آنے بدل گئے، رب آندہ میں انہاں دے دلاں دے اتے ایمان نو منقش کر دیتا ہے. شیر پاکستان حضرت مولانا یوسف پسروری صاحب. نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، عظمت قرآن، حضرت مولانا یوسف پسروری صاحب. تے بابا جی آندے نے شگردی جنہاں نے پیارے دی کی تھی، شگردی جنہاں نے پیارے دی کی تھی. عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاراں دے ساتھی، او لیلان دے ساتھی، او نہاراں دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی. جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلا سی، قسم خدا دی جہنم نو جاسی. آئیے ذرا غور کیجئے کون نبی دے یار. قرآن آندہ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. التائبون نبی دے صحابہ توبہ کرنے والے، العابدون عبادتاں کرنے والے، الحامدون اللہ دیاں تعریفاں بیان کرنے والے. اگے السائحون علیحدگی جرا بنا گلاں کرنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدے کرنے والے، الآمرون بالمعروف لوکاں نو نیکی دی دعوت دین والے. فرمایا والناہون عن المنکر تے لوکاں نو برائی تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ تے اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے. وبشر المومنین جتھے قرآن چ مومن آیا ہے دے تو مراد نبی دے صحابہ نے. خوشخبریاں دے دیو. اللہ کا دیاں فرمایا قد افلح المؤمنون
الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب ماشاءاللہ. نبی دے صحابہ خشوع خضوع کرن والے. شیر پنجاب نہیں شیر پاکستان کیا کرو شیر پاکستان مولانا یوسف پسروری صاحب. نبی دے صحابہ لوگو ادھر توجہ میرے خشوع خضوع کرن والے لچر گلاں تو پریز کرن والے تے نبی دے صحابہ رب دے راہ چ دیندے نے ٹھوٹے پھڑ کے دکاناں تے جمعراتاں کٹھیاں نہیں کر دے. بولو دے صحیح. نبی دے یار منگن والے نہیں پنن والے. جا اللہ تینو مدینے لے جے مدینے دے اندر راجی بینک کے او دے اندر آج بھی حضرت عثمان بن عفان دے نام دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے. مدینے دے اندر بیرے عثمان ہے او دے دوالے حضرت عثمان نے کھجوراں لائیاں 14-1500 باغ بن جاندا ہے. او دی دیکھ بھال آلے سعود نے کیتی ہے تے او دا پھل مدینے تے عرب دی منڈی چ وکدا ہے. او دا پیسہ سارا حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندا ہے تے اس پیسے دی ایک جگہ خریدی گئی اوتھے بلڈنگ بنی ہے. اس بلڈنگ دے اوتے لکھیا ہے وقف فندق عثمان بن عفان. اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء مساکین دے اندر تقسیم ہو رہے نے تے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے. ماشاءاللہ ماشاءاللہ کیا بات. ایک ہور دانا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی کنا مال ہے. سیر دے اندر علامہ ذہبی لکھ دینے عبد الرحمن دا ایک کوٹ شام دی منڈی چ تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. حضرت انس آندے نے میں ماں جی عائشہ دے کول بیٹھا واں مدینے دے کچے مکان تے دیواراں کمن لگ پیندیاں نے. اللہ اللہ تے ہماں جی عائشہ فرماندیاں نے انس کوئی زلزلہ آ گیا ہے. فرمایا ماں جی زلزلہ نہیں آیا. حضرت عبد الرحمن بن عوف دا 700 اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. او دے تے وزن ہے تے وزن دی وجہ تو کچے مکان تے دیواراں کم دیاں نے پئیاں. اماں جی عائشہ فرماندیاں نے اچھا او عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے گا. حضرت انسان کے آندے عبد الرحمن میں تینوں نبی دی حدیث سناواں. حدیث سنائی 700 اونٹ بھول گیا. اماں جی عائشہ نو پوچھیا نبی نے واقعی میرے متعلق فرمایا سی. ماں جی فرماندیاں نے ایک دفعہ نہیں میں کئی دفعہ نبی دی زبان نبوت جو گل سنی. ایک حدیث سن کے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں جی کھلار کے بیما پلانے سامان اونٹ سارا کچھ ہی مدینے چ تقسیم کر دیتا ہے. یہ نبی دے صحابہ نے جنہ تن من دن سارا کچھ نبی تو قربان کر دیتا ہے تے رب انہاں دے تذکرے عرش معلا تو کر دے پیا. ویکھ لے قرآن پڑھ لے تے نبی دے یاراں دی یاری بیان کراں. قرآن آندا لقد رضی اللہ عن المؤمنین.
مقام 6 ہجری ہے، رولا پہ گیا عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے۔ آقا فرماندے نے میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لینوں کو بغیر واپس نہیں جانا۔ عثمان دا دفاع جڑا نبی نے کیتا ہے، 1400 صحابہ نے کیتا ہے تے عرش معلا تے رب نے بھی کیتا ہے، ماشاءاللہ ماشاءاللہ میں صحابہ دا دفاع کیوں نہ کراں؟ اللہ اکبر آقا فرماندے نے آؤ بیعت کرو۔ ایتھے گل ایک ہور مانا والے دے باسیو، اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولو، جے نبی نو علم غیب سی کہ عثمان شہید ہو گیا پھر اے کیوں آکھیا اینڈ تے جا کے اگر عثمان زندہ ہے اے ہاتھ عثمان دا ہاتھ ہے؟ تے نبی پاک فرماندے نے جنہ حدیبیہ چ میرے ہاتھ تے بیعت کیتی ہے یہ سارے ہی جنتی نے۔ ادھروں ادھر میرے وال ویکھو، تھلے ہاتھ نبی دا اتے ہاتھ آیا کدا؟ ابو بکر دا، عمر دا، علی دا، طلحہ زبیر دا، 1400 صحابہ دے ہاتھ آئے نے۔ تے میں قربان جاواں مولانا اتوں رب بولے انما یبایعون اللہ، سونیا اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی اینا میرے ہاتھ تے کیتی ہے۔ تے اگلی گل بھی سن لو، فوق ید اللہ ایدیہم، سونیا اینا دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے تے عرشاں والے رب دا ہاتھ اینا دے ہتھاں دے اتے وے۔ جڑے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے نے؟ گج کے بولو، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ادھر ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے۔ روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، قرآن آندہ جڑے نبی نو دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے ستے نے۔ آقا نے فرمایا سی انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفنو، میں تے ابو بکر و عمر ایک ہی مٹی چو پیدا ہوئے ہاں، ایک ہی مٹی چ دفن ہووانگے، ایک ہی مٹی چو اٹھائے جاوانگے۔ کیوں مٹی کتھوں لئی ہے؟ ماں بئی نہ بئی تھی وَمِنْبَرِي رَوْزَةً مِّن رِّيَاضِ الْجَنَّةِ، قرآن آندہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، اسے مٹی چو پیدا ہوئے ہیں، اسے مٹی چ دفن ہووانگے تے اسے مٹی چو ہی بولو بھی، اور جس مٹی چو بندہ پیدا ہوندہ ہے اسے مٹی چ بولو اٹھایا جاندہ ہے۔ جس مٹی چو بندہ پیدا ہوندہ ہے، منو 10 ابو بکر و عمر پیدا بھی جنت چو ہوئے نے تے جنت چو گزاریے اج مر کے بھی جنت نے۔ کائنات دیاں ماواں دے قدماں چ رب نے جنت رکھ دیتی ہے۔ ماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دیاں، رب نے تیرے گھر نو ہی جنت بنا دیتا ہے۔ اور اما عائشہ دا گھر ہوئے آج بھی 70,000 فرشتہ اتوں آسمان تو رب دیاں رحمتاں لے کے نازل۔ کٹ کے وکھا کیویں کڈے گا؟ جدو رب نے فرشتیاں نو کیا نا اب فرشتیوں مٹی پھڑو تے وضحا دا چہرہ بنا دیو، وضحا دا چہرہ بنا دیو، واللیل دیاں زلفاں بنا دیو، علم نشرہ دا سینہ بنا دیو، ومارو میتہ ازر میتہ دے ہاتھ بنا دیو، پیر بنا دیو، جسم مکمل ہو گیا۔ اللہ
مٹی ود گئی ہے تیرا محبوب مکمل ہو گیا ہے. فرمایا جڑی مٹی ود گئی ہے ایدہ صدیق بنا دیو, ایدہ عمر بنا دیو. شان صدیق اکبر انہیں دوویں چوکے ایمانداری نے جواب دیو. شان صدیق اکبر, شان صدیق اکبر, شان عمر فاروق. للکار ہے, للکار ہے. شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب. ماشاءاللہ ماشاءاللہ. دیکھ لے کوئی مٹی جو پیدا کی تھے. کیا بات ہے, کیا بات. حضرت عمر دی میت پئی ہے. حضرت عبداللہ بن عباس فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ, آندے نے پچھو آن کے مولانا فقیر صاحب ادھر میرے حال ویکھو, پچھو آن کے ایک بندے نے میرے کندھے تے ہاتھ رکھے ہے. عمر دی میت پئی ہے تے پچھو کندھے تے ہاتھ رکھ کے آندا ہے او عمر میں تیرے ورگی سیرت اپناواں گا, جویں دی سیرت تیری سی اوویں میں زندگی گزاراں گا. تے تیرے ورگی سیرت سارے صحابہ آندے نے سانوں عمر ورگی سیرت مل جائے تے نالے میں جگاں دے پیر دی زبان چو اکثر سننا سا. میں تے ابو بکر عمر اٹھے گئے, میں تے ابو بکر عمر نے اٹھے صلح کرائی, میں تے ابو بکر عمر اٹھے بیٹھے سا, میں تے ابو بکر عمر ایتھے گئے سا. نبی دا تکیہ زبان دے وچوں تکیہ بن گیا سی. میں تے ابو بکر اٹھے گئے. عبداللہ بن عباس فرماندے نے میں پیچھے مڑ کے وینا پی ایک گلاں کرن والا کون ہے تو میرا علی سی. میرے علی دا پیار ویکھ لے ابو بکر عمر دے نال. ماشاءاللہ ماشاءاللہ. میرے نبی نے جدوں فرمایا آخری ایام نے تے صحابہ تے بلال آندے نے سونیا نماز دا ٹائم ہو گیا ہے تے اکھاں کھلیاں نے مرو ابا بکرین فلیسلی بالناس. میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. میرا علی کتھے سی؟ بولو دے صحیح. حضرت علی کتھے سن؟ حسن حسین کتھے سن؟ نبی دا چاچا عباس جدے متعلق آقا نے فرمایا سی لوکو میرا چاچا عباس چاچا ہی نہیں ہے تے میرا باپ بھی ہے. نبی دا باپ عباس بھی موجود ہے, عقیل بھی موجود ہے, نبی دا دورہ دماد عثمان بھی موجود ہے, لیکن کسے نے اعتراض کیتا. آقا فرماندے نے مرو ابا بکرین فلیسلی بالناس. ایک وقت بھی ایشا ذرا حجرے دی باری دے پردے نو پراں تے کر میں ویکھاں کیڑا صدیق پیچھے نماز نہیں پڑھدا. ماشاءاللہ ماشاءاللہ. 27 مرتبہ صحیح بخاری چ حدیث آئی ہے, 27 مرتبہ امام بخاری نے 27 باب بنے. مرو ابا بکرین فلیسلی. اعتراض کنے کیتا ہے؟ میں کہنا اعتراض کیتا نہیں, رب نے آپ اعتراض کرایا, گل پکی ہو جائے. اعتراض رب نے کروایا. کدے کو؟ ماں عائشہ کو کروایا رضی اللہ تعالی عنہا. اور بولو مومنہ دی ماں, اور جیڑا مومن ہے او دی ماں, بولو بولو جیڑا مومن ہے او دی ماں, جیڑا مومن ہے او دی ماں عائشہ, جدی ماں عائشہ نہیں او مومن. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. جیڑا مومن ہے او دی امی عائشہ ہے, جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. ایک آن کے بندے نے کہا ماں جی فلانا بندہ تھانوں ماں نہیں مندا. اماں جی فرماندیاں نے میں مومنہ دی ماں ہاں. گل جی سمجھ آ رہی جی کوئی نہیں؟ اماں جی فرماندیاں نے ٹھیک آندا ہے میں مومنہ دی ماں ہاں. وہ نہیں ماں ماندا میں مومنہ دی ماں ہاں. جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے, جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. اماں جی فرماندے نے سونیا عمر نو کہہ دیو نماز پڑھائے. کینو کہہ دیو؟ آقا فرماندے نے عائشہ نہیں. فرمایا میرے ابو دا دل بڑا نرم ہے, او دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. عمر دا دل سخت ہے. کیوں؟ ابو بکر جمالی نے, عمر جلالی ہے.
ابو بکر جمالی ہے عمر جلالی عمر تینوں شیطان وی راہ چھوے کے راہ چھڑ دیندہ عمر کون عمر ہے قرآن چ 22 مقام ایسے نے جڑی رائے عمر نے دیتی ہے آسمان تو قربان بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے عمر کون عمر ہے جنوں کعبۃ اللہ دا لڑ نپ کے نبی نے مانگ کے لیا عمر جیڑا ہے مراد مصطفیٰ ہے عطا خدا ہے دماد علی المرتضی ہے حضرت عمر آندے نے علی جدن دے آقا ٹر گئے نے نبی دے اہل بیت نالوں میرا سلسلہ مک گیا ہے مینوں اپنی بیٹی دا رشتہ دے دے میں چاہنا قیامت نو عمر نبی دے اہل بیت چو اٹھے تیریاں کتاباں 11 کتب دا حوالہ ہے 11 کتب دا لکھ کے دیتا ہے اشیاء اہل بیت مولانا حضرت علامہ احسان علی زہیر شہید تیری 11 کتب دا حوالہ حیات القلوب نہج البلاغہ کشف الغمہ جلاء العیون الارشاد شیخ مفید دی تمام کتب دے اندر موجود ہے کہ حضرت علی دی بیٹی فاطمہ دے بطن جو پیدا ہوئی جدا نا ام کلثوم عمر 17 سال حضرت عمر دی عمر 52 سال فاطمہ دے بطن چو جڑی بیٹی پیدا ہوئی ام کلثوم دا نکاح علی نے حضرت عمر نہ کیتا ہے اگر نہ ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آوا کیا بات ہے دنیا دا کوئی ذاکر میرے حوالے نو غلط کر جائے انہوں ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسلک اہل حدیث چھڑ دیا بابیاں جبران مولانا یوسف قصروری صاحب شیر پاکستان مولانا یوسف قصروری صاحب کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی گالی نہیں کوئی تبرہ بازی نہیں دلائل دی دنیا جا کے گل کرو حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم فاطمہ دے بطن جو پیدا ہوئی او دا نکاح حضرت عمر نہ کیتا ہوئے میں حوالہ نہ دیاں میرا حوالہ غلط ہوئے میں پوری مسجد تیرے نام رجسٹری کروا دیاں آقا فرماندے نے مرو اب اما جی عائشہ پھر فرماندے عمر نو کہہ دیو علی نے اعتراض کیتا بولو ایک حدیث کیمرے لگے نے 4-5 ایک حدیث صرف ایک حدیث دے ذخیرے چو کوئی مائی دا لال ایک حدیث وکھا دے حضرت علی نے ابو بکر دی خلافت اور امامت تے اعتراض کیتا ہوئے میں اپنی گاڑی اس ذاکر نو انعام چ دے دیا اگر حضرت علی نو اعتراض سی پھر 2 سال تک مدینے چ نمازاں کتھے پڑھیاں اگر عمر دی خلافت امامت تے اعتراض سی پھر 10 سال تک میرے علی نے نمازاں کتھے پڑھیاں اگر عثمان دی خلافت تے اعتراض سی پھر 12 سال تک علی نے نمازاں کتھے پڑھیاں ساڈی مسجد چ ایک بابا ناراض ہوئے اسی مولوی نو قاری نو مصلی تے نہیں کھلونے پہلو حاجی نو راضی کر ایتھے علی ناراض ہے میں وی نمازاں پڑھاندے رہے علی چیف جسٹس نے حضرت ابو بکر دے دور چوی حضرت عمر دے دور چوی حضرت عثمان دے دور چوی علی جیسا فیصلہ کوئی نہیں سی کر سکتا علی شیر خدا فاطمہ الزہرا دا شوہر علی دی جتی میرے سر دی پگ علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما میرے پیغمبر نے فرمایا سی من آزا علی فقد آزانی من ابغض علی فقد ابغضنی من سب علی فقد سبنی من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ جنہیں علی نو دکھ دیتا انہیں منو دکھ جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا
جنہیں علی نو گالی دیتی انہیں مینوں محمد نو گالی دیتی, جنہیں علی نہ محبت کیتی انہیں میرے نہ محبت کیتی. علی دی محبت جس دل دے اندر نہیں وہ بندہ منافق ہے. منافق تے مومن دی پہچان ہے وے, منافق دا دل علی دی محبت تو خالی ہوندا ہے, مومن دے دل چ علی دی محبت ہوندی ہے. اما جی فرماندیاں نے عمر نو کہہ دیو, آقا پھر فرماندے نے نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس, جاؤ اعتراض کرنا تے آمینہ دے لال تے کر, اگر لڑنا ہی تے نبی نہ لڑ, میرے نہ کیوں لڑنا. اور اگلے دن میں ایک بات کہی, مولانا فقیر صاحب, میں اگلے دن ایک بات کی, میں کیا اقصا دے اندر جبریل نے پکڑ کے نبی نو مسلح تے کھڑا کیتا, کسے نبی دی جرت نہیں نبی نو پیچھے کر جائے, تے نبی نے صدیق نو پکڑ کے اپنے مسلح تے کھڑا کیتا, کسے صحابی دی جرت نہیں صدیق نو پیچھے کر جائے. کیا بات ہے, کیا بات ہے, ماشاءاللہ ماشاءاللہ. علی دی بھی جرت نہیں, حسن دی جرت نہیں, حسین دی جرت نہیں, حضرت عباس دی جرت نہیں, تیری کی میں جرت ہے تو صدیق نو پیچھے کھڑا. اما عائشہ نے فرمایا نہیں, اللہ کے رسول عمر فرمایا عائشہ یا اللہ والمومنون الا ابا بکر, فرمایا عائشہ اے نہیں, میں نہیں کہہ رہا, عرش دا رب انکار کر رہے ہیں, زمین والے انکار کر رہے نے, رب دے عرش نو وارا ہی نہیں کھاندا, زمین والیاں نو بھی وارا نہیں کھاندا, کیونکہ میرے مسلح تے ابو بکر تو علاوہ کوئی دوجا کھڑا ہوئے. لا ينبغي لقوم ان يكون منهم ابا بکر ان يؤمهم غيره, آقا نے مور لا دیتی, ایسا جس امت دے اندر ابو بکر ہوئے کوئی دوجا مسلح تے نہیں کھلو سکدا. ابو بکر دا مقتدی میرا علی ہے, میرا حسن ہے, میرا حسین ہے, حضرت عباس نے. ایک حدیث اور سنا دیا, سن نبی داؤد ہے, سن لو توجہ نہ, کتاب سننا حدیث نمبر 4660 اور 61. آقا بیمار ہوئے نے, نماز دا ٹائم ہوندا ہے, حضرت بلال آئے نے تے آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ, نماز دا ٹائم ہو گیا, صحابہ دیاں نظراں تھوڑے حجرے تے جمیاں نے. آقا فرماندے نے بلال میری طبیعت نہیں ٹھیک, کسے نو کہہ دیو نماز پڑھائے. بلال اوندے نے ویکھیا ابو بکر کوئی نہیں, حضرت عمر نو پھڑ کے مصلے تے کھڑا کر دیتا ہے, تسی نماز پڑھاؤ. عمر دا طبی طور تے آواز اچا ہے, عام ہی بول دے سن, ایویں لگدا ہی جویں بندہ بڑی اونچی بولن دے. تے جوان کنے سن, پیر تھلے چمڑا رکھیا, 6 بندیاں نو کہا میرے پیر تھلے چمڑا کھچو, حضرت عمر آندے نے 6 بندیاں نے یور لا چھڑیا, چمڑا تھلیوں نہیں نکلیا, چمڑا ٹوٹ گیا, عمر دے پیر تھلیوں نہیں نکلیا. من عمر نو عمر دراز ہوئی, جے عمر نہیں تے موت ہے, جے عمر نہیں تے قبر ہے. تو آنا عمر نو کڈنا ہے, تیرا باپ فوت ہوئے تے آندے نے کنی عمر سی تیرے باپ دی, بچے نو داخل کران جاندا, ماسٹر آندا کنی عمر ہے تیرے بچے دی, کڈ عمر نو کتوں کتوں کڈو گے. من عمر نو عمر دراز ہوئی, شالا روے عمر دا دردی. میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی. عمر دی شان پوچھنی یا حسین کولو پوچھ, جدے گھر تھی ہے حیدر دی. حیران ہے یوسف پسروری, بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی. حضرت عمر نے کیا اللہ اکبر, حجرے چ آواز گئی, نبی علیہ السلام دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. آپ آئے, جڑی پتی باری کھل دی ہے نا بس نبی او دے منہ لا کے آقا فرمایا لا لا نہیں نہیں این صدیق. اگر میرا حوالہ غلط ہوئے میں ایک حدیث دے 1 لاکھ روپیہ انعام دے. اللہ اکبر, ماشاءاللہ. نعرہ تکبیر, آؤ تے صحیح, ہم تو مائل پہ کرم ہیں, کوئی سائل ہی نہیں. راہ دکھلائیں کسے کو راہ روے منزل ہی نہیں.
آؤ ساڈے سینے نہ لگو ٹھنڈ نہ پے پیسے واپس ماشاءاللہ ماشاءاللہ وہ بول دے نہیں اسی توڑ دے نہیں یہی جوڑنے ہیں آقا فرماندے نے لا لا نماز ہو رہی ہے اینا صدیق صدیق کتے وے نماز مکمل ہو جاندی ہے آقا اپنی چار پائی تے آ کے بیٹھ جاندے نے تھوڑی دیر گزری ابو بکر بھی آ گئے صحابہ نے ابو بکر نو سارا ماجرا سنایا حجرہ عائشہ چ جاندے نے فرمایا ابن ابی قحافہ کتھے گئے سو اللہ دے رسول میں فلاں جگہ تے گیا سا لیٹ ہو گیا نماز پڑھی ہے کہ نہیں فرمایا نہیں نماز نہیں پڑھی فرمایا سارے صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو جی نماز تے ہو چکی ہے عمر نے نماز پڑھا دیتی ہے فرمایا ہاں منو بھی پتہ ہے صدیق عمر نے نماز پڑھائی ہے پر تو دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی اینا دی نفلی ہو جائے گی آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث صدیق ہے سمجھ آ رہی جی کوئی نہیں تو آنے علی نہ اختلاف سی فلانا اختلاف سی بڑا پیار سی انہاں نبی دے اہل بیت ناوی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے وظیفے مقرر کیتے نے سارے آندہ 50,000 بدری جڑے صحابی نے انہاں دا 5,000 درم وظیفہ لایا جڑے بدری نے تے جڑے بدری نہیں انہاں دا 500 درم لایا ہے حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ بن عمر دا وظیفہ بھی 500 لگایا ہے تے حضرت حسن حسین دیواری آئی انہاں دا بھی 5,000 درم لایا ہے تے عبداللہ بن عمر آندے نے ابا جی ایک ہی گل حسن حسین بھی بدر چ شامل نہیں جے اپنے بچے دا تساں بیٹے دا 500 لایا ہے اے حسن حسین دا 5,000 درم بدریاں دے برابر لایا ہے ابا جی فرمان لگے پتر عبداللہ منو حسین دے نانے جیسا نانا تے وخا منو حسین دے نانے جیسی نانی وخا منو حسین دی ماں جیسی ماں وخا منو حسین تے حسن دے باپ جیسا باپ وخا تو آنے پیار نہیں حضرت ابو بکر نماز اثر پڑھ کے نکلے نے اگے حسن کھیڑ دینے پہ ابو بکر نے حسن نو اپنے کندیاں تے چک لیا میں کیا حسن کدی مدینے دیاں گلیاں ہوندیاں سن تے کندے آمینہ دے لال دے ہوندے نے کدی مدینے دیاں گلیاں ہوندیاں نے کندہ ابو بکر صدیق دا ہوندے ابو بکر صرف نواسے دی سواری نہیں بنیا نانے دی بھی بنیا او بولو تے صحیح بنیا کہ نہیں جیڑا وزن جبریل نہیں چک سکیا او صدیق چک کے غارِ ثور چ چڑھ گیا ہے ایک بندے نے پوچھے حضرت علی نو فرمایا علی جی دسو زمین دی دھرتی تے سب تو بڑا عالم کون ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سب تو بڑا عالم ابو بکر صدیق ہے اب حضرت علی آندے نے دلیل ہی ہے اگر ابو بکر سب تو بڑا عالم نہ ہوندا نبی کدی بازو تو پھکر کے مسلے تے کھڑا نہ کردا پھر پوچھے علی سب تو بڑا بہادر کون ہے سب تو بڑا بہادر میں حضرت علی آندے نے سب تو بڑا بہادر بھی زمین دی دھرتی تے ابو بکر صدیق اللہ اکبر فرمایا جیڑا وزن جبریل کو نہیں چکیا گیا وہ صدیق نے چک لیا اور چک کے غارِ ثور چ پہنچ گیا اس تو بڑا بہادر کون ہو سکتا ہے نبی دے کندیاں تے کون چڑھیا ہے صدیق دے کندیاں تے کون چڑھیا ہے نبی دی سواری کون بنیا ہے ابو بکر صدیق دی سواری کون بنیا بولو آمینہ دا لال کندے صدیق دے اتے کون سوار ہے آج کل عموماً کیا جانتا ہے میں کہیں کو تانا نہیں کرتا گھوڑے تے کیوں نہیں بیندے کہ گھوڑے تے حضرت حسین بیٹھے یہ وہ گھوڑا نہیں لیکن نسبت ادھر ہے اجے تک تھانوں میں ایک گل دسا حضرت حسین گھوڑے تے چڑھ کے مکے جو کربلا چ نہیں گئے اونٹنی تے چڑھ کے گئے گل توجہ نہ سن چلو بہرحال گل مان لینے بھی گھوڑے تے چڑھے ہن جس گھوڑے تے نبی دا نواسا چڑھیا ہے
ਉਹਦੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਬੈਂਦੇ ਥੱਲਿਓਂ ਨਹੀਂ ਲੰਘਦੇ ਹੋ ਉਹਦਾ ਅਦਬ ਕਰਦੇ ਹੋ ਇhtਰਾਮ ਕਰਦੇ ਹੋ ਜਿਸ ਸਵਾਰੀ ਤੇ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਸਵਾਰ ਹੋਇਆ ਮੇਰੇ ਦੋਸਤਾ ਉਹਦਾ ਅਦਬ ਕਰਨਾ ਤੇ ਜਿਹਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਨਬੀ ਖੁਦ ਸਵਾਰ ਹੋਇਆ ਉਹਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਣਾ हजरत अली की अजमत बड़ी है कि अली नबी दे बिस्तर ते सुता है मैं कहा बिल्कुल सुता है मैं कदों इनकार कर नबी दे बिस्तर ते कौन सुता है अली पा के मैं क्या क्यों जी नबी दा बिस्तर पा के ते उत्ते सौण वाला अली भी मैं क्या मैं ते अली नबी दे बिस्तर ते ना भी सौ मैं तावी अली नू अली पाक ही मनना अली नू पाक मनना मैं भंग चरस दा सूटा ला के अली अली नहीं करदा मैं बेवुजू अली दा नाम नहीं लैंदा बोलो अली पा के नबी दे बिस्तर ते नाम ही अली सोए तावी पा के मैं कहना ओनू ते पाक आना है जेड़ा नबी दे बिस्तर ते सुता है ते जिदी गोच बिस्तर वाला खुद सुता है ओनू गालां क्यों कढना उधर गोद सिद्दीक दी है ते सिर बोलो ते सही गोद सिद्दीक दी है सिर मुस्तफा दा हाफिज इब्ने हजर मक्की तरफ गया आंदा युफ्ताहुल कुरान फिर रहल जदों नबी ने अबू बकर दी गोद च सिर रखिया सी इवें लगदा सी जिवें रेल च कुरान खुलिया उधर ते नींदर आ गई बिस्तर नबी दा इधर ते नींदर भी नहीं आई काला नाग डंग मार काले अज दे नहीं पिछे लगे ये डंग मारता क्यों कि नबी ते सिद्दीक कट्ठे वारा नहीं खांदे तो हुण अबू बकर नूं डंग वज ते गोद किदी है अबू बकर हिले नबी दुनिया दे सफर च जाए माना वाले दे बासियो गोद सिद्दीक दी होए ते नबी आखरत दे सफर च जाए गोद सिद्दीका दी होए दो ही गोदा ने नबी दे आराम वास्ते या सिद्दीक दी या सिद्दीका दी उधरों काला नाग डंग मारे अबू बकर दे आंसू जेड़े ने चेहरे मुस्तफा ते डिग रहे मैं क्या पूरी कायनात नबी दे चेहरे वाल वेंदी है ते मेरा नबी सिद्दीक तेरे चेहरे वाल वेख रहे ओ बोलदे नहीं आंसू डिगे ना ते अखां खोलियां यार की होया ही मैं क्या मंजर कैसा होएगा जदों आका फरमांदे होणगे यार की होए अगली गल भी सुनो पूरे कुरान दे 30 पारियां च एक बंदे दी सहाबीयत दा तज़किरा है वो मेरा अबू बकर सिद्दीक है इस यकूल ले साहिबे अबू बकर दी सहाबीयत दा तज़किरा कुरान करदा है अल्लाह अबू बकर की सोनिया काले नाग ने डंग मारे फरमाया घबराना दारू शिफा भी नाल ही एड़ी सिद्दीक दी है ते लब मेरे नबी ने लाई खैबर दा मैदान है खैबर दा किला फतह नहीं हुंदा ते आका फरमांदे ने सवेरे मैं चंडा उन्हों देना है जेड़ा अल्लाह ते ओदे रसूल ना प्यार करदा है अल्लाह ते ओदा रसूल ओदे ना प्यार करदा है सुबह अली आ गए जी अईन अली इब्न अबी तालिब अली किथे ने सोने उन्हां दी अखां खराब ने फरमाया अली नू लैके आओ अली आए ने नबी ने अपनी लब अली दियां अखां च पा दी है हजरत अली आंदे ने पूरी जिंदगी गुजर गई मेरियां अखां कदी खराब नहीं होइयां अली दी अख ते लब लगी अबू बकर दी एड़ी ते लगी फरमाया अली मैं तेरी अख ते लब ला के टुर चलिया ते अबू बकर दी एड़ी ते ला के टुर चलिया इन्हां अखां नाल अबू बकर दे पैरां वल वेंदा जाई जो सिद्दीक करदा जाए तू भी करदा जाई कर यार सिद्दीक त्यारी साडी अज़ला तो यारी जेड़ियां जोड़ियां रब ने जोड़ियां हुण कोई नखेड़ सकदा बोलो ते सही आ वेख लै सुते ने एक होर मैं गल कह चला जिथे हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु दी कबर है उन्हां दी कबर दे नाल भी सज्जे खब्बे दो कबरां ने वो किन्हां दियां कबरां ने एक अबू बकर बिन अली दी कबर है एक उमर बिन अली दी कबर है नवासे दी कबर दे नाल भी अबू बकर उमर सुते ने नाने दी कबर दे नाल भी अबू बकर उमर सुते ने
پسروری صاحب یہ فیروز وٹواں دا حافظ جی ویکھ لو 0 میٹر واضح دی آئیے ذرا غور کیجئے میں کیڑی گل کرنا تھا پہ توجہ ہے جی کر یار صدیق تیاری نبی دی زندگی دے کنے سفر نے دو ایک ہجرت دا ہے تے ایک معراج دا ہے قاری صاحب معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے جبریل نبی دے دروازے تے چل کے آئے اللہ ہجرت کرنی ہے ساتھی چاہیے فرمایا جبریل چل کے آئی صدیق دے گھر تساں آپ چل کے جانا ہے صدیق دے گھر تو دروازہ کھڑکایا اندروں آواز ہے کون میں محمد آقا اندر تشریف لے آؤ بھابیو اگلی گل سنو آقا فرماندے نے صدیق تھوڑا جہا علیحدہ ہو تیرے نال کوئی خاص گل کرنی ہے تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں وچ بیٹھ کے کرو مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے صدیق دا پورا گھرانہ نبی دا ہمراہ اگلی بات سنو جاؤ نبی اپنے گھر دی چار دیواری چو باہر ہوئے صدیق نال نہ ہوئے کوئی جگہ پیش کرو ایک جگہ پیش کرو کہ نبی کرو باہر ہوئے صدیق نال نہ ہوئے صرف ایک جگہ ہائے جتھے نبی ہوتے صدیق من النبیین و صدیق بولو و صدیقین نبی بھی کٹھا صدیق نال کٹھا ہے محمد الرسول اللہ والذین معاہو معاہو تو مراد کون ہے ابو بکر صدیق سفر چنالے حضر چنالے بدر چنالے اوہد چنالے خندق چنالے خیبر چنالے حنین چنالے اج قبر چوی نالے تے ہو چوی نال ہوئے گا جنت چوی نبی دے نال ہی ہوئے گا کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری گل سنو میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری اللہ اللہ نبی دیاں تلیاں جڑیاں نے پھٹ گئیاں پتھر نکیلے نے نبی علیہ السلام دیاں تلیاں تے نظراں پیاں ابو بکر دیاں اکھاں چوں آنسو آگے کی آندے نے کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری اللہ اللہ تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑساں چاڑی ساڈی ازلاں تو اے یاری اللہ اللہ صدیق کی ہویا ہی ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ایک اور اٹھا ہونے کی کیا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در فیقے تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں گل بڑی پیاری اللہ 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 رلے روزے و باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا ہاں قیامت نو ابو بکر آن گے کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو کیوں
ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا ہاں ماشاءاللہ ماشاءاللہ الحمدللہ رب العالمین آپ آج مدینے دے شیر سناؤ جڑے کسی مائیا کنے دے ویلے پاس اللہ ماننو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوکاں دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقم اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جنہ نوجوانہ نے محنت کوشش کاوش کی تھی ڈاکٹر مشرف صاحب انہاں دے تمام رفقا اللہ سب دیاں محنتاں قبول فرما اللہ اس کانفرنس نو ساڈے ساریاں دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ میرے مائی باپ جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما قاری غلام مجتبیٰ صاحب دے والدین دیاں قبراں نو جنت دے باغ بنا مولانا فقیر صاحب اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرما اور بھی جتنے علماء ہے سب دا آنا قبول فرما اللہ جو بیان کیتا ہے اپنی بارگاہ قبول کر لے جو انہاں سنیا اللہ قبول کر لے میرے اللہ اس پروگرام نو ساڈے ساریاں دی کامیابی دا سبب اور ذریعہ بنا مولانا عبدالوہاب صدیقی صاحب دا آپریٹ ہویا اگلے دن اللہ انہاں نو شفا عطا فرما پائی مرتضیٰ صاحب دی والدہ محترمہ نو اللہ صحت وفیت علی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں ساڑے عزیز و اقارب بیمار نے سب دی بخشش فرما میری اہلیہ میرے پائی میرے والدین میرے چاچو اللہ سب دیاں قبرانو جنت دے بغیچے بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین